سلمان بھائی تیرے تے میرے امام نے حضرت شہزادہ علی اکبر نو فرمایا بیٹا جی بابا حکم ہوئے فرمایا شہزادے جا کربلا دے ٹبے دا جائزہ لے گیا ہن جدوں تیرا تے میرا امام حضرت علی اکبر کربلا دے ٹبے تے گئے نے ویندے کی نے یزیدیاں نے گھیرے پائے ہوئے نے یزیدیاں دیاں فوجاں تیار نے لیکن کربلا دے ٹبے تے ایک عجیب منظر ہے کیڑا منظر علی اکبر نے تکیا ہے حضرت علی اکبر فرما دے نے ایک با پردہ خاتون جڑی کربلا دے روڈ پہ چگ دی ہے جڑی کربلا دی دھرتی پہ صاف کر دی ہے نالے روندی ہے نل کربلا دی دھرتی صاف کر دی ہے حضرت علی اکبر فرما دے نے بی بی دس کون اگوں جواب نہیں آندا میرے امام دوجی مرتبہ پھر فرما دے نے بی بی کون اگوں جواب نہیں آندا پھر فرما دے نے بی بی کون پھر جواب نہیں آندا خاتون روئی جاندی ہے نالے برکے دے پلو نال میدان پہ صاف کر دیے ہن جدوں میرے حسین دا لال حضرت علی اکبر امام حسین کو گئے نے جا کے فرماندے نے بابا جی کربلا وچ عجیب منظر تک کے آیا وا میرے امام فرماندے نے شہزادے کیڑا منظر تک کے آیا ہے حضرت علی اکبر فرماندے نے بابا جی ایک پردہ دار بی بی ہے جڑی کربلا دا میدان پہ صاف کر دی ہے نالے اکھاں وچوں آنسو بہاندی ہے نالے روندی ہے نالے روڑ چگدی ہے بابا جی میں تین نوازاں ماریاں نے لیکن بی بی نے جواب نہیں دیتا میرے امام فرماندے نے شہزادے او خاتون کوئی عام نہیں ہے اور تیری دادی سیدہ زہرا ہے جڑی کربلا دے روڈ پہ چگ دی ہے کربلا دے ٹبے نو صاف پہ کر دی ہے سیدہ جان دیاں نے ایتھے میرے اکبر دا لاشا گرنا ہے ایتھے میرے قاسم دا لاشا گرنا ہے ایتھے میرے اونو محمد دے لاشے گرنے ایتھے میرے حسین نے گرنا ہے کدھرے میرے لالا دے جسم نو روڑ نہ لگ جان کدھرے روڑ نہ لگ جان فرمایا میرے شہزادے ماما نو پترا نال بڑا پیار ہوندا ہے ماما پترا نال بڑا پیار کردیاں نے اوے اکبر جویں تیری ماں تیرے نال پیار انج حسین دی اماں حسین نال پیار کردی ہے اوے جویں اصغر دی ماں اصغر نال پیار کردی ہے انج حسین دی ماں حسین نال پیار کردی ہے اوے جویں قاسم دی ماں قاسم نال پیار کردی ہے انج حسین دی ماں حسین نال پیار کردی ہے ماما والے میرے حسین دی اکھاں وچوں آنسو آئے نے المختصر بیان کرنا چاہنا سادات دیاں شہادتاں ہو رہیاں نے اونا محمد قربان ہو گئے علی اکبر قربان ہو گئے علی اصغر قربان ہو گئے قاسم قربان ہو گئے غازی عباس قربان ہو گئے انہیں میرے حسین دیواری آئی ہے میرا حسین میں جڑا 56 سالاں دا ہے
جن نے 55 سال مدینے دیاں گلیاں دے اندر گزارے نے، جن نے 55 سال نانے دے شہر وچ گزارے نے، کیوں مدینہ چھڈن تے سید مجبور ہو گئے؟ کیوں میرے امام نے کربلا دے ٹبے تے ڈیرا لایا ہے؟ کیوں میرے امام نے اپنے جواناں دیا جانا قربان کیتیاں نے، پتیجے قربان کیتے نے، بھانجے قربان کیتے نے، پتر قربان کیتے نے، ویر قربان کیتے نے؟ اور مسلمانوں مال واسطے نہیں، اقتدار واسطے نہیں، حکومت واسطے نہیں، بس ایہو شرط سی نانے دا دین رہ جائے، ایہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پاویں چوک حسین والی، پر زندہ نانے دا دین اسلام رہ جائے۔ ہن میرے امام نے تیاری فرمائی، علی دا لالے زہرا دا لخت جگرے، میرے امام حسین لجپال سرکار آپ نے سید زادیاں دے حجرے ول رخ کیتا ہے۔ ہن جدوں میرا امام سیدہ زینب پاک دے حجرے دے اندر گئے نے، بہن نے پراول تکیا ہے، امام نے ثانیے زہرا ول تکیا ہے، بہنا والے ہو تے بہنا نال پیار کرن والے ہو، جملے محبت نال سنیا ہو جے، اور رب کعبہ دی قسم جدو عیداں آؤندیاں نے، بہنا ویراں دا انتظار کردیاں نے، بہنا ویراں نو اڈیکدیاں نے، آنڈنا گوانڈنا نو دسدیاں نے، نی سہیلیو اج میرے ویر نے عید لے کے آنا ہے، اج میرے ویر نے ملن آنا ہے، جڑا بہنا نال پیار کردا ہے ذرا حسین دی بہن دا درد محسوس کرے آجے۔ اور رب کعبہ دی قسم اگر پرا غریب ہوے، بہن پرا نو باں تو پھڑ کے آندی ہے، ویرا ساریاں دے سامنے عید نہ دیویں، مینوں کلی نو دے جا، میں آکھاں گی ویر بڑا کچھ دے گیا ہے، لیکن اگر پرا امیر ہوے، بہنا دیے ویرا اندر کھلو کے نہیں، ساریاں دے سامنے عید دیویں، تاکہ انہوں پتہ لگ جائے میرا ویر عید دے کے گیا ہے۔ ہن مسلمانہ جدو عید آوے پر ویر نہ آوے، شاعراں دے شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہون نمانیاں بہنا، اوے شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہون نمانیاں بہنا، اوے جس بہن دا ویر نہ کوئی، اونے کی دنیا تو لینا، اوے جس بہن دا ویر نہ کوئی، اوے اونے کی دنیا تو لینا۔ ہن جدو عید آوے پر ویر
مسلمانوں جدو لوکاں دے ویر جاندے نے او پیڑا بویا نال لگ لگ کے تکدیاں نے اندر رو رو کے تکدیاں نے اوے آ صبح کی اڈیک دیاں نے ہن جدو حسین سیدہ زینب دے حجرے اندر گئے نے بہن دی نظر ویر دے چہرے تے پئی ہے ویر دی نظر بہن دے چہرے تے پئی ہے سیدہ دے آنسو نکلے نے سیدہ زینب پاک فرماندیاں نے ویرا تھک گیا ہے اکبر دا لاشا اٹھاندا رہیا ہے اصغر دا لاشا چکدا رہیا ہے آن تے محمد اٹھاندا رہیا ہے اصغر نو چکدا رہیا ہے غازی دے بازو چکدا رہیا ہے وے ویرا کیویں آیا ہے میرے امام فرماندے نے پینا سارے وارو واری اپنیاں جاناں دے نظرانے پیش کر گئے نے ہن حسین دی واری آ گئی ہے حسین آخری سلام کرن آیا ہے میرے حسین دی اکھاں نم ہویاں نے سیدہ زینب فرماندیاں نے ویرا اکبر ٹریا تے اکبر دی اماں نے تیار کیتا ہے اصغر گیا ہے اصغر دی ماں نے تیار کیتا ہے قاسم گئے نے قاسم دی ماں نے تیار کیتا ہے میرے امام اکھ وچوں آنسو آئے نے ماما والے جنہ دیا ماما سلامت نے پیار کریا جے جنہ دیا ماما مر گئیاں نے اللہ انہاں نو جنت وچ اعلی مقام دے وے میرے امام فرماندے نے پینا سارے گئے نے انہاں دیا ماما تیار کر دیا رہیاں نے لیکن ہن حسین دی واری آ گئی ہے جنوں تیار کرنے والی ماں کوئی نہیں جنوں ٹورن والی ماں کوئی نہیں جنوں سوار کران والی ماں کوئی نہیں سیدہ زینب پاک فرماندیاں نے ویرا شالا وچھڑن نہ اوے ویر کسے دے اس درد نو جاندا ہے جندا کو پیارا ٹر گیا ہوے شالا وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بھیڑا ایک اکبر دی بھیڑے جڑی مدینے دے اندر حضرت علی اکبر دے قدماں تے نشاناں تے اڑیک دیے سیدہ صغرا فاطمہ صغرا لیکن جدو ہوا چل دی ہے ریت تو ویر دے قدم دے نشان مٹ جاندے نے کربل ول منہ کر کے آندی ہے مٹ گئے قدم نشان وے ویرا تے میریاں اکھیاں لایا ساور اینجی سیدہ زینب ویر نو تک دیاں نے تے آندیاں ہون گیاں شالا بچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بھینا اوے جس بین دا ویر نہ کوئی اونے کی دنیا تو لینا سیدہ زینب فرماندیاں نے ویرا اگر اماں کوئی نہیں سیدہ زینب تیاری کروائے گی اپنے ویر نو سوار کروائے گی میرا امام وارو واری قدری بیمارے کربلا دے حجرے اندر جاندے نے کدی سیدہ زینب دے حجرے اندر جاندے نے
کدی سیدہ شہروانوں دے حجرے اندر جاندے نے او مسلمانوں سید دی تیاری ہو گئی ہے اور 4 سال دی بیٹی ہے میرے امام دی حضرت سیدہ سکینہ نے اپنے پاپے دا پلو پھڑیا ہے پلو پکڑ کے فرماندیاں نے ابو جی کربلا نہ جایا ہے ابو جی کربلا دے ٹبے تے نہ جایا ہے ابو جی اکبر گیا ہے واپس نہیں آیا اصغر گیا واپس نہیں آیا اولا محمد گئے واپس نہیں آئے قاسم گیا واپس نہیں آیا ابو جی تسی چلے گئے میں ابو کنوں آکھاں گی میں کندے سینے تے سواں گی اوے تیاں والے ہو جدو ابا ویڑے نہ ہوئے نکے نکے بچے پیواں نال پیار کر دے لے ننیاں ننیاں بچیاں ابے نال پیار کر دیاں نے بچے ماں تے سوال کر دے نے اماں رات بڑی ہو گئی ہے ساڈا ابو نہیں آیا اماں ویلا بڑا گزر گیا ہے ساڈا بابا نہیں آیا حضرت سکینہ فرماندیاں نے ابو جی میں تے تواڈے سینے تے سر رکھ کے سونی تسی چلے گئے کندے سینے تے سر رکھ کے سواں گی میں کنوں ابو ابو کہہ کے پکاراں گی سیدہ زینب پاک فرماندیاں نے ویرا جنہ بچیاں دے باپ مر جاندے نے او یتیم ہو جاندے نے انہاں نال پیار کوئی نہیں کردا انہاں نال پیار کوئی نہیں کردا او دھیاں جیڑیاں یتیم ہو جاندیاں نے انہاں نے سراں تے ہاتھ کوئی نہیں رکھدا میرے امام نے اپنی بہن نو وصیت فرمائی ہے فرمایا سیدہ اج تو بعد حسین دی سکینہ تیرے حوالے بیمار کربلا دے حجرے اندر گئے فرمایا میرا بیمار سجاد اے میرے بیمار زین العابدین پترا پریشان نہ ہوویں غمگین نہ ہوویں ہمت نہ ہاری تاریخ دیا کتاباں گواہ نے بیمار کربلا نے تلوار دا سہارا لے آئے حسین دا بیمار پتر کھڑا ہویا ہے کھڑے ہو کے ہاتھ جوڑے نے بابا جی پتراں دے ہوندیاں باپ لڑائیاں کر دے چنگے نہیں لگ دے پتراں دے ہوندیاں باپ میدان اندر جاندے چنگے نہیں لگ دے اوے دنیا دا دستور ہے پتر مر جائے لوکی ابے نو میت نہیں چکن دیں دے پتر مر جائے لوگ باپ نو جنازہ نہیں چکن دیں دے منجی نو موٹا نہیں دین دیں دے آندے نے جوان مرے آئے اگر ابا چکے گا گش کھا کے گر جائے گا اے مسلمانہ کنا صبر سے لے آج تیری تے میری فوتگی ہو جائے منجی نو کندہ دین والے ہزارہ لوگ آ جاندے نے کثیر تعداد اندر لوگ آ جاندے نے کلمہ شہادت بول بول کے کندے دیندے جاندے نے لیکن آ کربلا دا حسین جن سارے لاشے کلیاں اٹھائے نے نال سہارے والا بھی کوئی نہیں ہے کندے دین والا بھی کوئی نہیں ہے سیدہ زینب فرماندیاں نے ویرا اکبر گیا تے تو اٹھا کے لے آندا غازی گیا تے تو اٹھا کے لے آندا قاسم گیا تے تو اٹھا کے لے آندا اور محمد گئے تے تو اٹھا کے لے آندے ویرا ہن تیری واری آئی ہے
लाश नू उठान वाला कोई नहीं है, तेरे लाश नू कंधा देन वाला कोई नहीं है। मुसलमाना तवज्जो फरमा दे यार, अल मुक्तसिर तेरे ते मेरे इमाम दी तैयारी हो गई है। इमाम ने सैयद ज़ादियां नू पढ़दे दा ते सबर दा दर्स दिता है, कुरान दा दर्स दिता है। हुण मेरा इमाम सवारी ते सवार होया है। सैयदा सकीना नन्हे नन्हे हाथ सवारी अगे जोड़े हुए ने, सवारी अगे हाथ जोड़ दिया ने नी सवारी है, तेन रब दा वास्ता ही मेरे अब्बू नू ना ले जाए। अगर तू मेरे अब्बू नू लेके गई मैं यतीम हो जावांगी, मैं यतीम हो जावांगी, मैं अब्बू किन बोलांगी। मेरे इमाम सवारी नू टोर दे ले, सवारी चलदी नहीं है, फिर सवारी टोर देने चलदी नहीं है। इंजा सवारी ने आसमान वाल मुंह कीते, मौला मैं हुसैन नाल गल करनी है। रब ने बोलन दी ताकत दिती है, तारीख दियां मुख्तलिफ किताबां दे अंदर ये बात मौजूद है। सवारी बोल के आंदी है हुसैन सोनिया जिद ना कर, किवें चलना मेरे अगे सकीना दे नन्हे नन्हे हाथ आ जांदे ने, किवें चलना मेरे अगे सकीना तरले पांदी है। और मुसलमाना कलेजा फट जाएगा। मेरा इमाम सवारी तो थल्ले आया है, बेटी नू सीने लाया है। और बेटियां वाले जदों तियां नू रुखसत करन दा वेला आवे, अब्बे दियां ठावां निकल जांदियां ने, ओए वीरां दियां ठावां निकल जांदियां ने, ओए मावां दियां ठावां निकल जांदियां ने। हालांकि अब्बा जानदे तीनू अज पिया टोरना, कल बेटी ने वेड़े आ जाना है। जदों दिल कीता तीनू मिलन टुर जावांगा। मुसलमाना फिर भी अब्बा रोंदे, वीर रोंदे ने, ओए मावां रोंदियां ने। लेकिन वेख मेरे करबला वाले हुसैन वल्लों जेड़ा जानदा है कि आखिरी वारी सैयदा सकीना नू सीने ला चलिया वा, आखिरी वारी प्यार कर चलिया वा। फिर कदी भी बाबे दा ते बेटी दा मेल नहीं होना, कदी भी प्यो ते धी दी मुलाकात नहीं होनी। तियां लियो तियां नू छिड़का ना दिया करो, भैणा नू छिड़का ना दिया करो। ए पर्दे सुनाउंदियां ने, ओए मुसाफिर आउंदियां ने, जेड़ियां हर वेले झोलियां चुक चुक के दुआवां करदियां ने। मेरे अल्लाह साडे पेकियां दा वेड़ा वसदा रवे, अल्लाह वीड़ा दा वेड़ा आबाद रवे। मौला साडे अब्बे दी खैर होवे, मौला साडे वीरां दी खैर होवे। हुण मेरे इमाम ने बेटी नू सीने लाया है, अल मुक्तसिर बेटी नू खैमे अंदर छोड़िया। मेरा इमाम करबला दे टिब्बे ते गया है। हुण जदों इमाम करबला दे टिब्बे ते गए ने, और मेरे इमाम ने जंग नहीं की थी, मेरे इमाम ने जंग नहीं की थी। अगर मेरा इमाम जंग करदा कोई यजीदी भी जिंदा ना बचदा। मेरे इमाम ने लाइना नू वासले जहन्नम कीता है। एक बारी मेरा इमाम वापस हुजरे वल मुड़िया है। जदों इमाम वापस हुजरे वल आए ने, एक घोड़ सवार आया है। मेरे इमाम फरमाने नो थे खलो जा,
نبیاں دے حجرے نے کوڑ سوار بول کے آندا میں مدینے ہویا میں حسین نو ملن آیا میرے حسین فرماندے نے بول میں ہی حسین بول میں ہی حسین سوارا دے تو حسین نہیں ہے میرے امام فرماندے نے کیویں آنا میں حسین نہیں آندا حسین دیاں تے زلفاں کالیاں نے